لوگاں دیاں عزتاں تے اپنی نگاہ نو گندیاں کر کے رکھنے والا سی۔ اس طرح دی موت نہ آئے، بلکہ جدو ساڈا جنازہ جاندا ہوئے نا تو لوگاں دی اکھاں وچوں آنسو آ جان۔ اپنے تے روندے ہی نے، جدو کو اپنا مر جاندا ہے نا اپنے تے روندے نے، تھی گئی ہے نا تو باپ نے تے رونا ہے، ماں نے رونا ہے، دادی نانی روئے گی، ویر رون گے، بہنا رون گیاں، کوئی دنیا تو جان والا جدو جاندا ہے اپنے وارث تے روندے ہیں۔ لیکن زندگی دا اصل مقصد ہے وے اپنے تے روندے ہی نے، جدو میت جاندی ہوئے تے بیگانیاں دیاں مٹھاواں نکل گیا، انج دی زندگی گزری ہوئے، انج دی زندگی گزری ہوئے۔ لیکن سجنوں ایک بات نو ہمیشہ ذہن نشین کر لو، دنیا دے اندر حبس اتنی پھیل گئی ہے، مال دی، جائیداد دی، گڈیاں دی، کوٹھیاں دی، زمیناں دی، جائیداداں دی۔ اج ویر ویر دا دشمن ہو گیا، باپ بیٹے دا دشمن ہو گیا، ماں بیٹی دی دشمن، بیٹی ماں دی دشمن، رشتہ دار دا دشمن بن گئے، قتل و غارت ہو گئی۔ آخر وجہ کی ہے کہ انسان دے اندر دی حبس ہے۔ لیکن ہمیشہ ایک بات نو ذہن نشین کر لو، بڑے بڑے وزیر اس دنیا نو چھوڑ کے چلے گئے، بڑے بڑے حکمران، بڑے بڑے بادشاہ، بڑیاں بڑیاں سلطنت دے مالک، لیکن جدو جاندے نے نا جڑا کفن غریب نو ملدا ہے نا وہ کفن امیر نو بھی ملدا ہے، اور جڑا کفن امیر نو ملدا ہے وہی غریب نو ملدا ہے۔ تو جن مرضی دال آ کے دنیا تو ٹر جائیں گے تو قبر جانا پیڑ پہ جانا ہے، جدو قبر اندر جانا ہے پیڑ پہ جانا ہے۔ تے میاں صاحب فرما دے نے جان دیوار اوے جان دیوار ڈرونا بنیا تے ہاتھ نہیں لاندے ڈر دے تے جنہ لئی ریوں پاپ کماندا دس کتھے نے او تیرے گھر دے جنہ لئی ریوں پاپ کماندا تے دس کتھے نے او تیرے گھر دیتے بلبل باغ بلبل باغ چمن دے اندر آل نہ رہی سی بنا دی نہیں سوچڑے توڑ محمد تے اڑ گئی ہے کرلان دے نہیں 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 سوچڑے توڑ محمد اڑ گئی ہے کرلان دی۔ انسان ساری زندگی مال جمع کر دیا گزار دے، جائیداد بنا دے، محنت کر دے، مزدوریاں کر دے، مشقت کر دے، وجہ کی ہے گھر سونا بن جائے، بچیاں دے گھر دا چولہا جل جائے، میری اولاد نو کسے دا منہ نہ ویکھنا پوے، کسے دے اگے تلی نہ کرنی پوے۔ او بیلیو او باپ جڑا ساری زندگی لوکاں دیاں چھڑکاں سن کے مزدوریاں کردا ہے، اپنی اولاد دا پیٹ پالدا ہے، او بندہ جڑا ساری زندگی محنت دے اندر گزار دیندا ہے، لیکن جدوں ملک الموت آ جائے
اسرائیل آ جائے، جدو اللہ دا فرشتہ آ جائے، پھر بچان والا کوئی نہیں ہوندا، اوہی انسان ہوندا ہے جڑا ویڑے دی رونق ہوندا ہے، جندے نال ویڑے دے اندر بہاراں ہوندیاں نے، جندے تو بغیر گھر والیاں نو آرام نہیں آوندا، جندے تو بغیر اولاد دا دل نہیں لگدا، جندے تو بغیر ماپیاں دا دل نہیں لگدا، پاویں کسے دا جوان پتر جائے، پاویں کسے دی بیٹی فوت ہو جائے، سجنوں اوہی اولاد ہوندی ہے، ماپے جنہاں دے چہرے چمدے نے، ماپے جنہاں نال پیار کردے نے، اولاد بیمار ہو جائے، ماپیاں نو نیندر نہیں آوندی، ماواں نو چین تے سکون نہیں آوندا، باپ نو آرام تے قرار نہیں آوندا، لیکن جدو دنیا چھوڑ دیے میت ویڑے دے اندر پئی ہوندی ہے، کدی کسے نے نہیں آکھیا 5 دن میت نو ویڑے اندر رکھ لینے آ، مہینہ رکھنے آ، 24 گھنٹے رکھ لینے آ، نہیں جان والا اوہی ہوندا ہے جندے تو بغیر ویلا نہیں گزردا، لیکن جدو روح پرواز کر جاندی ہے ایک کوئی آواز آیا ہوندا ہے، رشتہ دار بھی آندے نے جنازے دا اعلان کرواؤ، جنازہ کنے بجے ہونا ہے، قبر دی تیاری کدو ہوے گی، دوروں مہمان آئے نے، انہوں نے واپس چلے جانا ہے، لوگ ڈر دے قریب نہیں جاندے، میت پئی ہوئی ہے ذرا ہٹ کے بہ جاؤ، میت پئی ہوئی ہے ذرا دور ہو جاؤ، تے میاں صاحب فرماندے نے کیڑی زندگی تے مان کرنا ہے، اور کیڑیاں کمائیاں دے مان کرنا ہے، اور کیڑے حسن دے مان کرنا ہے، اور کیڑی چودر دا مان کرنا ہے، کیڑیاں جائیداداں تے ذاتاں دا مان کرنا ہے، تیری اوقات وے جدو مر جائے گا تیرے نیڑے کسے نے نہیں آنا، کوئی آکھے گا مولوی نو بلاؤ غسل دے وے، کوئی آکھے گا کاری نو بلاؤ غسل دے وے، کوئی آکھے گا کسے نو بلاؤ غسل دے وے، سجنوں لوگ دور جان گے، اے ہوئی آوازاں آ رہی ہون گیاں جلدی کرو، لوگ جنازگاہ دے اندر پہنچے ہوئے نے، اس دا جنازہ پڑھایا جائے، تو میاں صاحب فرماندے نے سجنا اے دنیا بے وفا ہے، اگر چاہنے قبر سونی ہو جائے، دنیا تے یاری رب نال تے رب دے حبیب نال لال ہے، تے فرماندے کینے جان دیوار اوے ڈراونا بنیا تے ہاتھ نہیں لاندے ڈر دے تے جنہ لئی ریو پاپ کماندا دس کتھے نیو تیرے گھر دے، تو گرامی قدر احباب دنیا تے بے وفا ہے، کسے نال وفا نہیں کیتی اس دنیا نے، تو گرامی قدر احباب ماشاءاللہ ساڑھے بھائی جان اللہ تعالیٰ انہاں دی بیٹی نو جنت الفردوس اندر اللہ مقام عطا فرمائے، بیٹیاں دا درد اور غم او بھی جاندا ہے جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے، جدوں انہاں نو بیڑے وچ رخصت کیتا جاندا ہے نا، ماپیاں تے جو بیتدی او ماپے جان دین، اور اس درد نو او بھی محسوس کر سکدا ہے جن دے کول اولاد کوئی نہیں، تو او پھر دعاواں کردا رب دی بارگاہ اندر، یا اللہ چلو پتر نہیں مینوں بیٹی عطا فرما دے، مینوں تی عطا فرما دے، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے کہ جس ویڑے دے اندر بیٹی ہوندی ہے نا، جس ویڑے وچ تی کھیڑ دی ہے، جس ویڑے دے اندر تی پرورش پاندی ہے، اس ویڑے اللہ دی رحمت دے فرشتے چاتیاں بھی مار دینے تے پھیرے بھی مار دینے، اللہ دی رحمت دے فرشتے آوندن تے دعاواں کردن، یا اللہ اس ویڑے دی خیر ہوے جس ویڑے دے اندر تو اپنی رحمتاں والی کلی نو پیا کھڈانا ہے۔ دیکھو نا جی تیاں ایک اللہ دا بڑا انمول تحفہ نے، بڑا انمول تحفہ نے، تیرے تے میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی لخت جگر سیدہ طیبہ طاہرہ ظاہرہ عابدہ فاضلہ عاقلہ نیرہ منیرہ عاملہ کاملہ حافظہ کاریہ
منورہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا. کوشش کریا کرو کہ جدو زبان تے پاک بی بی دا نام آوے تے پھر ادب تو اکھاں بند ہو جانیاں چاہیے نے، کیونکہ پردہ دار سین دی گل ہے، کسے بے پردہ عورت دی گل نہیں. اور رسول اللہ دی او بیٹی ہے جس نے انج دا پردہ کیتا ہے کہ رب کائنات نے فرمایا کہ جتنی بھی مخلوق بنائی ہے ساریاں دی روح اسرائیل نکالے گا، لیکن زہرا دے پردے نو سلام ہے، سیدہ دے پردے نو سلام ہے. کہ تو سیدہ دا دنیا چھوڑن دا ویلا آیا تے اللہ نے اپنے قبضہ قدرت دے نال آپ روح نکال لیے. فرمایا اسرائیل جڑے بوے تے جبریل بھی رک جائے، اسرائیل جس دروازے تے جبریل بھی رک جائے، اسرائیل تو کی جرت رکھنا ہے کہ زہرا دی روح لین واسطے جانے، خدا جانے تے زہرا جانے. اور اج دا پیغام میری ماما بہنا بیٹیاں عورتاں موجود نے سماعت کر رہی نے، سماعت کرو جڑیاں میں سیدہ زہرا پاک دے منن والیاں. اسی رسول اللہ دی آل دے نوکر، رسول اللہ دے در دے کمیاں. رب کعبہ دی قسم رسول اللہ دی بیٹی نے سانو پردہ سکھایا ہے. اور صرف رسول اللہ دی بیٹی نے پردہ نہیں سکھایا، اللہ نے قرآن اندر حکم بھی فرمایا ہے. ہاں عورت گھر دی دہلیز تو باہر نہیں نکل سکتی. اگر میں اس پاسے ٹر پواں تو بات تھوڑی لمبی ہو جائے گی. عورت تے پردہ انج فرض ہے جویں ساڈے تے 5 وقت دی نماز فرض ہے. مکتی گل مکا دینا. بی بی تے پردہ انج فرض ہے جویں بندہ مومن تے 5 وقت دی نماز فرض ہے. عورت کلی بازار نہیں جا سکتی، عورت نو قبرستان جانے دی اجازت نہیں. لیکن اگر کسی مجبوری دے تحت اس دے باپ دی قبرستان اندر قبر ہے، ماں دی قبر ہے یا بھائی دی قبر ہے، وہ مجبور ہے قبر تے جانا چاہندی ہے، تو رسول اللہ دی شریعت نے اس چیز دی اجازت دیتی ہے کہ محرم دے نال جائے. کلی قبرستان اندر نہ جائے، اپنے محرم دے نال جائے. محرم کون ہے؟ باپ نال جا سکتی ہے، بھائی نال جا سکتی ہے، بیٹے نال جا سکتی ہے، یا اپنے سر دے تاج اپنے خاوند دے نال جا سکتی ہے. پھر بھی عورت نو کلیاں، جیڑی عورت نو کلیاں قبرستان جان دی اجازت نہیں، اس عورت نو کلیاں شہر جان دی اجازت کیویں ہو سکتی ہے؟ ہاں توجہ فرماؤ احباب، اے گلاں ذرا تھوڑیاں جنیاں سخت ہوندیاں لیکن کلیجے وچ بہ جان تے رب کعبہ دی قسم بیڑا پار ہو جاندا جے. جیڑی بی بی نو شریعت کلیاں قبرستان جان تو منع کر رہی ہے، اون کلیاں بازار کیویں دین جا سکتی ہے؟ ان کلیاں کیویں پھرنے دی اجازت دے سکتی ہے؟ تو خدا را ماما بہنا بیٹیاں واسطے پیغام ہے کہ رسول اللہ دی بیٹی دے نقش قدم تے چلو گیاں تے سیدھیاں جنت دے اندر چلیاں جاؤ گیاں. کون زہرا؟ حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا. ارے مقام خون حسین یہ ہے، کرے گی جنت میں راج زہرا.